زاہدہ پروین جی دیاں گلاں اوہناں دی دھی شاہدہ پروین راہیں۔ شاہدہ، تہاڈا ٹبر پچھوں کیہڑی تھاں دا اے؟ میری خالہ دسدے سن، اسیں پچھوں امرتسر دے رہن والے ساں۔ میرا خیال اے جدوں پارٹیشن ہوئی، اودوں ایہہ لوک ایتھے لاہور آ گئے۔ تہاڈے ماسی جی زاہدہ پروین جی توں وڈے سن کہ چھوٹے؟ جی وڈے سن، ہن فوت ہو چکے ہن۔ زاہدہ پروین کنے بھین بھرا سن؟ چھ بھین بھرا سن، چار بھیناں، دو بھرا۔ امی ساریاں توں چھوٹے سن۔ اچھا، ایہناں ماسی ہوراں دا ناں کی سی؟ جی بی بی پیراں دتی۔ ایہہ وی گاؤندے سن؟ جی بس ماڑا موٹا، میں سنیا نئیں۔ اچھا، تے کی تہاڈے ٹبر وچ گانا وجانا سی؟ ہاں جی، میرے ماموں ہارمونیم بڑا چنگا وجاندے سن۔ استاد نتھو خاں سرنگی والیاں دے لنگوٹیے سن۔ دوواں نے باقاعدہ بیٹھ کے دن رات محنت کرنی۔ کی ناں سی تہاڈے ماموں دا؟ حمید۔ اچھا، تساں سنیا پچھیا ہوئے گا کہ بی بی زاہدہ پروین ہوراں نے کنی عمر وچ گانا شروع کیتا؟ میری خالہ جی دسدے سن، زاہدہ نوں گڈیاں اڈان دا بڑا شوق سی چھوٹی ہوندیاں۔ اوہ فیر گڈیاں اڈاندیاں ہونا تے نال طعنہ ماردیاں ہونا۔ اودوں دے جیہڑے لوک گیت یا کافیاں سن، بڑی روانی نال گاندے سن، بڑے شوق نال، تے قدرتی گلے چوں انج چنگاں پئیاں اٹھنیاں۔ جیہڑے وی گوئیے نے سننا، کہنا، ایہہ بچی نے بڑا تیار گانا گانا اے، بڑی اچھی ہونا اے۔ میری خالہ نے ویکھیا، میری نانی نے ویکھیا کہ لڑکی دا بڑا اچھا ذہن اے۔ میرے ماموں نوں وی شوق سی کہ میری بھین بہت اچھا گائے، بہت نفیس قسم دا گانا، تے فیر اوہناں دی باقاعدہ تعلیم دا بندوبست کیتا گیا۔ میں دسیا نا، میرے ماموں تے استاد نتھو خاں سرنگی والے رل کے محنت کردے سن۔ اوہناں نوں ویکھ کے میری امی نے وی کرنی۔ ماموں نے اپنی بھین نوں وی ساری ساری رات گواندے رہنا۔ اوہناں نوں گوئیاں نوں سنانا، ایہہ ویکھو بچی کیسا گاندی۔ فیر خان صاحب عاشق علی خان دی شاگردی کروائی۔ ایہہ شاگردی امرتسر وچ ہوئی کہ ایتھے؟ نہیں جی، پارٹیشن دے بعد جدوں ایتھے آ گئے۔ خان صاحب اودوں سنیا نابینا ہو گئے سن۔ میرے ماموں اوہناں نوں باقاعدہ لے کے آندے، تعلیم دلواندے، فیر اوہناں نوں گھر چھڈ کے آندے۔ ساڈے گھر خان صاحب دی بڑی خدمت ہوندی۔ میرے ماموں اوہناں نوں کھانا کھواندے۔ اوہناں کہنا کہ میں زاہدہ نوں دسیا تاں نہیں، لیکن میں دعا دینا کہ ایہدے گانے چ میری خوشبو آوے گی۔ ایہنوں دنیا سن سن کے روئے گی۔ تے اوہی حال ویکھیا، دنیا توں سنیا ویکھیا۔ ہن میں ویکھنی آں کہ اس طرح دی آواز کدھرے نہیں پیدا ہوئی، تے نہ ہی اوہ لہجہ، نہ ہی گلے وچ اوہ گراریاں نیں کسے اج کل دے گوئیے وچ، نہ ہی گلے وچ اوہ گراریاں نیں کسے اج کل دے گوئیے وچ۔ فیر اوہ کہندے سن سینے دا گانا، اج کل رگی دا گانا اے۔ میں از خود وی ویکھنی آں کہ کجھ نہیں۔ اچھا، نہیں تے خان صاحب عاشق علی خان اوہناں نوں سکھاندے نہیں سن؟ دسدے سن، پر میں دسیا نا، اوہ نابینا ہو گئے سن۔ میرے ماموں وی سکھاندے سن۔ تہانوں جس ویلے سنبھالا ہویا، اس ویلے زاہدہ ہوریں تے اوہناں دا گانا کیویں دا سی؟ اس ویلے جوان سن تے اوہناں دا گانا بہت تیار سی۔ اس وقت میں سکول جاندی ساں تے اوہ ریاض واسطے بیٹھدے۔ اول تے اوہناں جو ریاض کیتا، بچپن وچ ہی کیتا بزرگاں کول، لیکن کدی مثلاً کنسرٹ وچ جانا اے تے تیاری کر رہے نیں کسے راگ دی، تو اس قسم دی تیاری ہونی کہ کمال اے۔ بچے ساں، ویکھ کے ڈر جانا کہ اینا سینے چ زور اے، اینا زور نال گاؤندے نیں۔ فیر ایہہ وی ویکھیا کہ اک واری سخت بیمار سن تے بائی چانس پروگرام آ گیا کسے منسٹری دا، تے اوہناں نے اینی بیماری دے باوجود، کمزور اینے ہوئے ہوئے سن، پر جدوں واجے تے ہتھ رکھیا تے اس قسم دا گائے کافی کہ جنے بیٹھے سن محفل وچ سارے رون ڈیہہ پئے۔ مینوں پتہ سی کہ وچوں کنے بیمار سن۔ خدا دی بہت رحمت سی اوہناں اتے، بہت کرم نوازی سی اللہ پاک دی۔ آخر ریاض تے کردے سن، کنا کنا چر لاؤندے سن ریاض تے۔ ریاض دا تے ٹائم نہیں ویکھ سکی میں، لیکن ایہہ ہے کہ جدوں گھر چ گاندے سن، 3-3، 4-4 گھنٹے تھکنا ہی نہ، گائی جانا، سویر توں شام تیکر گا ہی رہے نیں۔ عجیب قسم دا ریاض اوہناں نے کیتا۔ اک تاں ایہہ نا بندہ تھک جاندا اے، اوہ تھکدے نہیں سن۔ میری خالہ نے اوہناں دیاں محفلاں سنیاں نیں، بئی ایسا ویکھیا اے کہ زیادہ تھکی ہی نہیں۔ سویر توں شروع ہوئی اے تے شام کر دتی، شام نوں شروع ہوئی اے تے سویر کر دتی۔ اینا علم، اینا گانا اوہناں دے سینے چ سی۔ زیادہ ہوریں خیال وی گاندے سن، خیال تے بہت اچھا گاندے سن۔ اوہ وی عاشق علی خان ہوراں توں ایسیاں بندشاں یاد کیتیاں ہوئیاں سن تے اوہناں دے رنگ چ تان پلٹا مشکلات وچ ہی کہندے سن۔ حالے تیکر اسیں کڈھنے آں تاں مشکل لگدا اے۔ میں اوہناں دا راگ درگے دا خیال سنیا اے۔ ایہہ فیورٹ راگ سی اوہناں دا، مقبول وی بڑا ہویا۔ کابل توں گوئیے آئے، ایہہ فیورٹ راگ سی اوہناں دا۔ اودوں مینوں ہوش سی، اوہ دسدے سی کہ بی بی، ایہہ تہاڈا درگا تے اوتھے گھر گھر وچ سنائی دیندا اے۔ تے اوہ ماشاءاللہ میں سنیا وی اے خود بیٹھ کے اوہناں توں۔ پہلے تے اوہ استھائی انترا پورا کردے سی بغیر ٹھیکے دے۔ کلاسیکل وچ ٹھیکہ بہت اہم چیز اے۔ فیر جیویں راگ سٹارٹ کریدا اے، بلمپت دھرت، اس قسم دی مہارت نال اوہ کہندے سی اور باقاعدہ سکھیا ہویا گانا گاندے سی۔ بہت مشکلات دا گانا، تان پلٹا بہت مشکل کہندے سی اور استھائی انترا بڑے زبردست طریقے نال، جیویں خان صاحب جی نے دسیا ہویا سی، اتاردے سی۔ ایہہ دسو، زیادہ ہوراں دی بہتی مشہوری تے کافی گان توں ہوئی۔ کافیاں تے تقریباً سارا دیوان ہی گا چکے نیں خواجہ فرید صاحب دا۔ خاص طور تے ملتان دے لوک کہندے نیں کہ ماہی نے تے سارا دیوان ہی خواجہ صاحب دا گا چھڈیا۔ حالانکہ زبان اوہناں دی پنجاب دی سی، لیکن سارے سمجھدے سن زیادہ پروین ملتان دی۔ اوہناں دا لب و لہجہ، کلام ویکھ کے لگدا سی، خورے کنی دیر خواجہ صاحب کول بیٹھی رہی اے، جیویں گایا اے، اینا سوہنا کلام۔ اک واری اوہناں نال جان دا شرف ہویا۔ اسیں سفر کر رہے ساں ٹرین وچ، تے کوئی مولوی ٹائپ دے بندے سن، ایڈیاں ایڈیاں داڑھیاں سن اوہناں دیاں۔ اوہناں نے پچھیا، "ایہہ ماہی کون نیں جاندے پئے؟" اوہناں نے پچھیا، "ماہی کون نیں جاندے پئے؟" کیونکہ امی میری نوں عادت سی حقہ پین دی۔ تے اوہناں نے کہیا، "ماہی جی کون نیں؟" اوہناں نے کہیا، "جی زاہدہ پروین نیں۔" اوہ ایڈیاں ایڈیاں داڑھیاں والے آ کے امی دے ہتھاں تے گوڈیاں نوں ہتھ لان ڈیہہ پئے۔ میں ویکھ کے بڑی متاثر ہوئی، بئی کمال اے۔ خواجہ صاحب دی اوہناں تے ایڈی کرم نوازی سی، کجھ اوہناں نے اپنے استاد پیر دی دعا لتی ہوئی سی۔ میں حالے تیکر اپنی زندگی چ گان والی کوئی عورت ایسی نہیں سنی کہ ایڈا مشکل گانا گاوے۔ کلاسیکل وی تے نال کافی وی، غزل وی۔ اوہناں نے ایڈی مشکلات گائی اے، یعنی کہ عاشق علی خان صاحب دی اوہناں وچوں رنگت خاص نظر آؤندی سی۔ ایسی خوب نبھائی شاگردی اوہناں اپنے استاد دی۔ خان صاحب، عاشق علی خان سنیا اے، تساں وی دسیا اے بئی بڑا اوکھا گانا گاندے سن۔ اوہناں دے گانے نوں اوکھا کیوں دسیا جاندا اے؟ میں خان صاحب جی دے اک دو ریکارڈ سنے نیں۔ خان صاحب جیہڑا ول کہندے سی، اوہ بہت مشکل سی۔ سمجھ نہیں آؤندا کہ کیہڑے کیہڑے سر لا کے کتھے پہنچ گئے نیں۔ ایہہ کہ تھوڑا جیہا ویلا رہ گیا سم آؤن وچ، اوتھے ای ایس قسم دا بل گایا کہ آ کر کے مک گیا۔ اس طرح بہت مشکل طریقہ سی اوہناں دے گاؤن دا۔ میں تے خطرناک قسم دا گانا کہنی آں اوہناں دے گانے نوں۔ اچھا، بل دا ذرا ویروا کردے چلو بھئی کیہنوں آکھدے نیں۔ بل ہوندا اے مثلاً سرگم اے، اس طرح جیہڑا سا توں سا تیکر جاوے، ایہہ بل ہر راگ وچ اے۔ اور اس توں وی مشکل، خان صاحب جی کہندے سن، ایہدیاں شکلاں ہور وی نیں۔ تہاڈا مطلب اے بھئی ایہہ ساری مشکل پسندی زاہدہ پروین دے گانے وچ وی آئی استاد ہوراں دی وجہ توں؟ جی، زاہدہ پروین فیر ڈھیر گویں جی، بہت زیادہ۔ انڈیا وی گئے، باہر دے ہور ملکاں چ وی گئے، بہت عزت سی۔